اگوں ہے کچھ؟ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی، ایہہ صبح صبح the time ہے، کوے اڈ کے آ جا رہے نیں تے رات نوں آسمان تے بالکل کھرا ہا تے بڑی سخت سردی پئی ہے، کورا پیا ہے تے جانور جیہڑے ہن نا، ویکھو نا، ٹھنڈ نال بالکل سنگڑے کھڑے نیں، اکٹھے ہوئے کھڑے نیں۔ تے میں چلنا ای کھیتاں نوں۔ کورا پیا ہے تاں بالکل ککر جیہڑا ہے نا، جمیا پیا ہوسی کدے نہ کدے۔ جتھے سکا ہووے، اوتھے ککر دے رنگ جیہڑے ہن نا، آئے پئے ہوندے نیں، کھریپڑیاں بدھیاں پیاں ہوندیاں نیں۔ ایہہ دیکھو، جتھے کوڑا کرکٹ پیا، روڑی دے اُتے سارا ای بگی بگی برف دا لے آیا پیا۔ ایہہ دیکھ رہے نیں، پتیاں اُتے وی برف جمی پئی۔ ایہہ دیکھو، بوٹاں سنے نکلیاں ہتھ پیر جیہڑا ہے نا، ٹھردے جاندے نیں۔ اس واسطے بوٹ پا کے اج باہر نوں نکلیاں۔ تے اگے تسی ایہہ دیکھ رہے نیں، ایہہ ککر جیہڑا ہے نا، گھاس دے اُتے ککر جمیا پیا۔ ایہہ دیکھو۔ پٹھیاں دے جیہڑے نا پتر تھلے نوں کرما کے تھلے نوں ہو گئے نیں۔ بہت سخت سردی پئی ہے، کیوں جو اسمان تے کھرا ہا، اس واسطے ککر پیا۔ جے اگر اسمان تے بدل ہوندے تے فیر ککر نہیں سی پینا۔ سارا دن ٹھنڈی ہوا چلی مغرب والی سائیڈ توں، تے رات نوں اسمان تے کھرا ہا تے برف باری بڑی ہوئی ہے، بہت ککر جمیا پیا ہے گھاس پھوس دے اُتے تے پٹھیاں دے اُتے۔ شتالے دے گل جیہڑے نیں تھلے نوں کرما کے تھلے نوں ہو گئے نیں۔ ایہہ دیکھو، پٹھیاں دے جیہڑا نا رنگ وی بدل گئے نیں۔ گوبھن دے پٹھیاں دے رنگ وی چینج ہو گئے۔ پٹھیاں دے جیہڑے نیں کرما کے تے تھلے نوں جھک گئے نیں پتے۔ ایہہ دیکھو۔ اوہ وی ککر نال بگی ہوئی پئی۔ برف تہانوں اُتے نظر آندی کنک دے پتیاں دے، بگی بگی۔ سورج جیہڑا ہے نا، ماشاءاللہ، ایہہ دیکھ رہے نیں تسی، سورج طلوع ہو رہیا ہے۔ سورج آپ دا زور دکھا رہیا ہے، کلیئر نظر آ رہیا ہے، اس کر کے اج دھند کائی نہیں ہے۔ دھند نہ ہون دی وجہ نال تے بدل نہ ہون دی وجہ نال ککر پیا ہے، کیوں جو اسمان صاف آ، اسمان تے کوئی بدل نہیں ہے۔ سورج طلوع ہو گیا ہے۔ صبح صبح دے کھیتاں دے منظر میں تہانوں وکھا رہیا ہاں، سرسبزہ دکھا رہیا ہاں۔ دھڑ دا ٹک جیہڑا ہے نا، بالکل کورے نال بگا ہویا پیا۔ ایہہ صبح صبح دی شروعات ہے، کھیتاں دا حسین منظر۔ دیکھو ویرو، ککر جیہڑا نا تلے دے اُتے بالکل لے آیا پیا پتن تائیں۔ گارڈن واسطے دوئی ریڑھی مٹی دی لون آ گیا۔ مٹی اوتھے کافی ساری لگنی ہے۔ ایان، ایہہ کی کردا؟ گارڈن واسطے تلا لے جا رہا۔ ہاں؟ گارڈن جیہڑا آپاں بناندے پئے آں۔ ہاں۔ اوہناں واسطے ایتھے تلا لا چلنے آں۔ ایہہ تلا اگوں پوسی۔ تے ہور؟ چاپڑیاں چ پٹی مڑا۔ ایہہ پہلے ہور پٹیاں نہیں؟ ہاں۔ کدھر رکھیاں نیں؟ آ اتھے پئیاں۔ کدھر؟ آ ریڑھی تے۔ لے بھائی، واہ جی واہ، ہرا بھرا گھاس۔ محمد ایان دی بڑی خواہش ہے گارڈن سجاون کان، تے نال نال اک گرین گھاس دیاں جیہڑیاں نیں، ایہہ کھریپڑیاں پٹ کے مٹی سنے اُتے رکھ لئیاں اس۔ آہندا ہے وی گارڈن اکو جیہی کر کے جگہ تے اوہدے وچ اسی ایہہ لانا ہے گرین گھاس۔ تلا جیہڑا ہے نا بڑا خوبصورت لگدا ہے۔ ایتھے اگلے پاسے لایا۔ ایتھے۔ صحیح ہے۔ بڑی محنت کردا پیا یار۔ کدی آپاں چار دیواری پاسے پاسے تے بنائی نا، تے ہور زیادہ خوبصورتی بن جاسی، ہیں؟ ہاں جی۔ لوہے دا چھوٹا جیہا گیٹ لگا ہویا ہووے، چار دیواری بنی۔ ہن تاں لکڑ دا ہی لانا ہے نا۔ ہاں جی۔ کچی مٹی دیاں دیواراں بنا کے تے اوہناں دی لپائی کر کے تے چونا شونا رنگ رونگ کر کے، ہاں جی، تے وچ بوٹیاں تے گھاس لا کے۔ ایہہ وی چنگا ہویا جیہڑا گھاس ایتھوں جھل گیا ہے۔ ہاں جی۔ ایہہ ویکھ لیساں وی ہوندا ہے کہ نہیں، اوہ جیہڑا پارکاں چ ہوندا ہے نا، گارڈن چ ہوندا ہے، اوہ ہور گھاس ہوندا ہے۔ نہیں، ایہہ ہوندا۔ اوہ ہوندا ہے قالین دی طرح۔ تے ایہہ ہن سکدا تاں نہیں؟ نہیں سکدا۔ آ ویکھ لے، گاچی بھر گئی نا۔ ہاں۔ تے چھوٹی پٹ لویں آ، تینوں میں آکھیا۔ کوئی نہیں۔ نہیں، ٹپا توں تھلے نہیں نا ماریا صحیح طرح، گہرائی وچ۔ چل ہن ایہہ رکھ لا۔ او پچھلے پاسے رکھ نال۔ ایتھے دو دو ٹپے مارے کر، اک اک جگہ تے نا دو دو ٹپے، مڑو زیادہ گہرائی چ ہو جاندی۔ چاپڑی جیہڑا ہے نا، مڑ ڈونگھی پٹیندی ہے۔ ایتھے بالکل دریا راوی دا پانی تسی ایہہ ویکھ رہے نیں۔ دریا راوی دے کنارے توں اگلی ریڑھی جیہڑی مٹی دی لے گیا تے گارڈن واسطے دوسری ریڑھی لون آ گیا۔ گارڈن دی ایہہ تیاری اسی شروع کر لئی ہے، اللہ ذات پاک سانوں کامیاب کرے۔ ہیں؟ اتلی ریڑھی تے مڑ ہور پٹ لیساں، ایہہ مسیں گدے لا جاسی، ویکھ بھری کھڑی۔ بس ایہہ دو چاپڑیاں، ہاں، ایہہ دو چاپڑیاں رکھ لا، مڑ اگوں ہور پٹ لیساں، جسے اتلی ریڑھی مٹی دی لویں نا۔ چل۔ ہاں یار، کتنا خوبصورت گرین گھاس لگدا پیا جیہڑا مٹی دے اُتے ایویں رکھیا ہویا۔ ہاں جی۔ آپاں ہن چلے آں۔ جسے لگنا، اس ہور سوہنا لگنا۔ ہاں، اللہ آپاں نوں کامیاب کرے، جلدی جلدی آپاں بنا لئیے اس گارڈن۔ خوبصورت بڑا بنانا، تاکہ اپنے لئی جیہڑے مہمان آون نا، ابو جی، دوآ گینڈا وی لانا، پیلے پھلاں والا۔ سارے پھل لیساں، پھل بوٹیاں ساریاں لیساں۔ ہاں جی۔ میں چوریاں کے ساتھ پھلاں والا۔ ہاں یار، لوئی کیوں لا لئی؟ ہن ہوا کھلو رہی تے دھپ نکلے۔ تے ہن کی کروں؟ اک منٹ۔ ریڑھی اگوں چائیں جانی کھوتی۔ توں سیہ پاسوں بہہ کے چلا یار، کی کروں؟ یار، میں تینوں نہیں سن۔ اچھا، رسا پھساؤں۔ ہاں۔ واگاں جیہڑیاں نا، کئی تے وجھے ٹنگو ہے، وی مڑ پھدنی نہیں پمدی۔ کھریپڑی دے اُتے کر لا۔ تے رات نوں بڑا کھرا ہا آسمان تے کورا بڑا پیا ہے رج کے۔ صبح صبح ٹھنڈی ہوا چلی، ہتھ پیر ٹھنڈے ہو گئے۔ تے ہن مٹی دی ریڑھی بھری ہے تے دل کردا پیا ہے، پسینہ آیا کھڑا، دل پیا کردا ہے جی ٹوپی وی تے واسکٹ وی، جیکٹ اتار دیویے۔ دھپ چٹاکے دار نکلی تے چار دیواری بناون لگے گارڈن دی، جیکٹ اتارنی پوسی۔ ہن چلے آں اسی واپس گھر نوں تے چل کے دیواراں شروع کرنے آں۔ مٹی لے کے ریڑھی تے رستے دے وچ جا رہے آں۔ ریڑھی مٹی دی بھرن آیا ہے دریا راوی دے کنارے تے، تے محمد ایان جیہڑا ہے نا، بڑی ضد کردا ہے تے صبح دا مینوں آکھن لگا۔ صابر بھائی، کی حال ہے؟ ہور؟ تے پٹھے اودوں تیرا بندہ ہی وڈھدا وندا۔ کیہدے، صابر کولوں؟ کی ریٹ لبھے نیں؟ 16,000۔ ہور کی حال؟ ہور ٹھیک ٹھاک بھائی؟ ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ شکر اللہ دا۔ بڑی گل۔ تے ایہہ تھوڑے جیہے ودھ لین دے میاں۔ ایہہ ہن کوئی اوتھوں والے، کوئی ایتھوں۔ رلا کے۔ رل مل۔ تے سنا، سکے دی توڑی شوڑی پرالی شل ہے؟ ہاں۔ بھوں شوں لڑھیا کوئی نہیں آ سیلاب؟ او لڑھیا تے دیا اتھائیں اگے لگ گیا سنا منا۔ آ، سنا منا مڑ سکا کے لوکی چلو ڈنگ تے گھندے ہی پین۔ تے محمد ایان بڑی ضد کیتی کھڑا آ، آہندا ہے بھئی ابو کھوتی واہنے تے جیہڑا نا جھوٹا لینا۔ ایہہ ساڈے پرانے زمانے دا جیہڑی ہے نا پٹھیاں دی سواری۔ ہور بھائی، کی حال ہے؟ ٹھیک ہے۔ اینوں یار جھوٹا دینا، 2 منٹ پٹھے لاہ۔ بسم اللہ۔ نہیں، نہیں، پاسے تے باہنا، باہنا۔ پاسے تے؟ ہاں۔ پاسے تے۔ چلو جی، تھبی رکھنا تو تے رکھ لینا۔ اک پاسے تھبی ہوسے، اک پاسے توں ہوسے۔ بہہ جا۔ لے، جھوٹا لے لے۔ محمد ایان جیہڑا ہے نا، جیہڑی ضد کرے نا، ایہہ ساڈے پرانے زمانے دے، ساڈے جیہڑے نا وڈکے، ساڈے وڈیرے لوک جیہڑے نا، کھوتی تے واہنے تے پٹھے لد کے تے جا پشوآں نوں پاندے ہن۔ ہن تاں ریڑھے چل گئے نیں، گڈے چل گئے نیں، تے کھچریں تے گھوڑے، کھوتے تے کھوتیاں جو کہ تے منٹاں دے وچ، سکنٹاں دے وچ پٹھے لے کے مال کول پہنچ جاندے آں۔ تے محمد ایان نوں بھائی فرمائش ایہدی پوری کریے۔ لے بھائی، ویر نے محمد ایان دی فرمائش پوری کیتی۔ ہاں محمد یار۔ مینوں آہندا صابر بھائی، محمد یار آہندا بھئی کھوتی ریڑھی نہ جوئیے۔ واہنا کدوں لاؤ تے واہنے تے گئے کریے ڈھاری تے۔ بس ایویں پچھاں لئی آ۔ لے بھئی، بچہ خوش ہو گیا تھوڑے جیہے ٹائم دے وچ۔ ہاں؟ ہاں جی بھائی۔ مہربانی بھائی جی۔ خوش نے۔ کس طرح دا لگا جی؟ اچھا۔ اچھا لگا؟ ہاں جی۔ چلو ہن آ جا، آپاں ہن مٹی بھریے۔ 1 منٹ، باہنا ڈگ پوسی میرا۔ ہاں، اوہنوں اور پٹھے رکھ لین دے وی۔ ایہہ واہنے دے اک پاسے وزن زیادہ ہووے نا، تے دوئے پاسے واہنا اتاں چا ہو جاندا اے۔ تے واہنا پھد کے، پھد کے، ایان پھد کے۔ توں پھد کھڑو، لد لوے تھوڑی۔ بس ہن کوئی نہیں رولا۔ کھوتی اڈو ماڑی جیہی لئی ویندے نے۔ ہاں۔ سردی دی وجہ دی انج ہو گئی اے۔ سنا، کس طرح لگا؟ بڑا اچھا۔ بڑا اچھا لگا؟ ہاں جی۔ اچھا، ہن خواہش پوری ہو گئی؟ پالا لگدا پیا۔ ویرو، راتی ککر پیا اے، ہتھ پیر ٹھنڈے ہو جاندے نیں، دھپ بھاویں نکلی کھڑی اے نا۔ دریا راوی دے کنارے تے بڑی ٹھنڈی ہوا چلی کھڑی اے۔ تے آئے سکیل جیا۔ کون؟ صحیح اے۔ ایان۔ ہاں جی۔ جیکٹ لاہی چا اے۔ اچھا۔ اس ہوا روک گیا۔ ہاں، اس نے روک گیا۔ میں تے ٹھر گیا۔ جیکٹ لاہی چا اے تے مفلر ٹوپی رکھیا چا۔ تے دیا برف وانگ ہوا گھلی کھڑی۔ او ابو، ویسے وی ایدوں ویکھ۔ اوئے ہوئے ہوئے۔ آپاں دے گھر چ سر بندہ جاندا نا، اس ہوا رک جاندی اے۔ ہن ٹھیک چل پئی، دریا راوی دکھام تے بڑو ہوا۔ او نال ابو، اے بھلا ٹھڈی کیوں گھلی کھڑی؟ آ نال ٹھڈا پانی اے۔ ہاں، پانی دے وچوں۔ پانی دی وجہ توں نا۔ کیمدی پئی۔ پانی دی وجہ توں او مڑ گھنی آندی اے ہوا ٹھڈی۔ ایہہ گل ٹھیک۔ نہ تاں اونج گرم تھوڑی تھوڑی آندی اے۔ ہن ٹھڈی پئی آندی اے۔ ہے نا؟ چلو بھر لینے آں۔ بھر لا، بھر لا۔ آ کھوتی جاندی پئی اے۔ ریلے جیہڑے نے کماد لدن جاندے پئے نیں۔ دریا راوی دے وچ سیلابی ریلے توں بعد کماد انہاں چھلیا اے۔ دو ٹرالے جا رہے نیں اگے اگے۔ ہیں؟ ہاں، اک پچھے وی آ رہیا۔ ایہہ جیہڑا وڈا کماد جتھے آپاں گنے لائے نے، ہاں۔ اوہ توں لدن جاندے نیں۔ ہاں۔ ایدوں نہیں آنیاں۔ ایہہ ہن اودوں دلا جاسن بھر کے، آ میں سکول پکی۔ چل پٹ یار، منٹ مار۔ ایدوں رستہ ہی کوئی نہیں، کچا رستہ۔ چھیتی کر۔ اوہ پروں پروں جاسن، ایدوں کچا راہ۔ ٹھنڈی ہوا بڑی گھلی کھڑی، سخت سردی نال، کورے نال پیر جیہڑے نیں ٹھنڈے ہوئے کھڑے نیں، ہتھ پیر ٹھنڈے کھڑے۔ بڑی ٹھنڈی ہوا چلی کھڑی، لوک مکئیاں دھڑا دھڑ گڈی جاندے نیں تے دریا راوی دے بالکل کنارے تے سانوں گرین گھاس جیہڑا نا سبزہ مل گیا اے، جیہڑا تلا اساں گارڈن وچ لانا اے نا۔ محمد ایان آہندا اے بھئی ایتھوں ہی کھریپڑیاں پٹی لے چلیے۔ چھوٹیاں چھوٹیاں پٹ مائی، چھوٹیاں چھوٹیاں۔ چھوٹے چھوٹے اگاں صحیح رکھیسیں وی تے جلدی پھٹ جاسے۔ گرین گھاس جیہڑا اے نا، اوہدے چھوٹے چھوٹے ٹکڑے پٹ کے تے ریڑھی دے اُتے لد کردے پئے آں۔ صابر دی ریڑھی جیہڑی نا پٹھیاں والی آ گئی۔ کھوتی واہنے تے اگے کچھ پٹھے لے گئے نیں، جیہڑی تے محمد ایان جھوٹا لیا۔ باقی دی ہن ریڑھی آئی کھڑی سو، اس تے پٹھے لد کر لیسے تے آپدے مالکاں نوں لے جاسے۔ بس کر یار، اور ریڑھی ساری بھری کھڑی اے، مسیں کھوتی پٹسی۔ ایویں کئی سنے لئی آ۔ ایتھے اولے پاسے رکھیں۔ آ نال میں جگہ رکھی اے تے۔ ایتھے، ایتھے۔ تے کہی کتے ٹنگسیں؟ چل کہی ایویں نال لا دے، ایویں سدھی ایویں جیویں پئی اے، پھسا دے۔ ہور تھوڑی منڈھ کے۔ دھک دے، دھک دے مگر۔ چل۔ لے ویرو، گرین گھاس جیہڑا اے نا، سارا ریڑھی دے اُتے محمد ایان اساں لد لیا اے۔ تے خوبصورت ریڑھی تے بڑا لگدا پیا، ویکھو نا، سبزہ سبزہ۔ گرین گھاس لے کے تے مٹی لے کے اسی ہن چلے آں۔ گارڈن دی تیاری شروع اے، محنت کردے پئے آں، اللہ تعالیٰ پاک کامیاب کرے۔ کیوں ماما جی؟ چل ہن چلیے۔ چل کھوتی توڑ، میں مڑ دھکا لاساں۔ یہاں ٹر چا لگے۔ چادراں لو جی، منجیاں دیاں چادراں لو، رنگ برنگیاں چادراں لو۔ چادراں وچھاونے لے کے پھیری والے آؤندے نیں ساڈے پنڈ وچ، تے پھیری لا کے جا رہے نیں۔ اسیں پنڈ دے نیڑے آ گئے آں۔ پنڈ دے مسجد والے چوک کول محمد ایان تے میں آ گیا۔ اگوں ہے کچھ آ؟ لو جی، ایہہ ریڑھی لے کے مٹی دی خیر سلامتی پہنچا۔ محمد فیضان نوں آواز دتی، اوہ وی آ گیا۔ تے ماہیا، کھریپڑیاں جیہڑیاں نا، ایہہ اوتھے رکھو اک سائیڈ تے، دیواراں بنا کے تے فیر وچ لیساں، ہیں؟ گھاس خراب نہ ہووے۔ نال محمد ایان جیہڑا نا اتھوں سڑک توں پتھر وی اٹھا لیندے نیں چھوٹے چھوٹے، ایہناں دی پہاڑی وچ بنانی دو جگہ تے۔ ڈیزائن بنانا۔ ڈیزائن بنانا، پھل بوٹیاں لا کے بڑا خوبصورت گارڈن بنانا۔ بالکل گھر دے گیٹ دے سامنے اک سائیڈ تے چھوٹا جیہا گارڈن۔ بچیاں دی خواہش ہے گرمیاں دے وچ جدوں درخت پھٹے تے تھلے کرسیاں پا کے، چارپائی پا کے تے آپدے سکول دا کم لکھیا یا کوئی دوست آ گیا تے اوہنوں بٹھایا، اوہدی خدمت داری کیتی۔ بہت اچھا شوق ہے بچیاں دا، اللہ ذات پاک ایہناں نوں کامیاب کرے۔ چھوٹا جیہا گارڈن جیہڑا ہے نا، تیار کرن واسطے اسیں محنت کر رہے ہاں۔ محمد ایان، کنا خوبصورت لگدا پیا گارڈن دا جیہڑا نا گھاس ہے، حالانکہ ہالی اوپن پیا ہے۔ وی جدوں زمین دے وچ لانا، بڑا خوبصورت لگنا۔ اوویں کدھر ریڑھی موڑ لئی ہے؟ ریڑھی تے ایتھے لانی مائی مٹی دی۔ ایدھر سدھی لیانی ہے یار، دھکا لا کے۔ 1 منٹ کھو جا، 1 منٹ کھو جا۔ 1 منٹ کھو جا، میں لایا نا۔ ایدھروں ہی سدھی ٹپانی، اوتھوں ہی۔ نہیں، پتھراں توں اوروں ٹپانی نا۔ میں ٹپا لینا، تسیں مینوں دھکا لانا، کہی چا اگوں۔ اچھا۔ آہو، کہی چا۔ کہی چا، کہی چا۔ کافی ساری محنت کیتی ہے بچیاں نال، میری ہیلپ کیتی محمد فیضان تے محمد ایان۔ تے اک، دو تے تن ریڑھیاں مٹی دیاں سٹ دتیاں نیں۔ تے اگے گرین تسیں دیکھ رہے نیں جیہڑا ہے نا گھاس، اوہدیاں وی اساں چاپڑیاں پٹ کے لے آندیاں جیہڑیاں ایتھے کچھ لانیاں نیں، کچھ تھوڑے جیہے پتھر وی لے آندے نیں۔ تے ایہہ چھوٹا جیہا گارڈن بنانا ہے ایتھے، بڑا خوبصورت بنانا ہے اس چھوٹی جیہی جگہ دے اُتے۔ اللہ ذات پاک سانوں کامیاب کرے۔ چار دیواری کچی بنانی ہے، گنجائش نہیں پکی بناون دی۔ تے فیر وچ پھل بوٹیاں لا کے تے ایہنوں خوبصورت بنانا۔ ایتھوں رکھنا گیٹ، تے جیہڑا کوئی دوست آیا، کوئی مہمان آیا، اوہنوں اسیں ایتھے بٹھاواں گے، اوہدی اسیں تارے خاطرداری کراں گے۔ اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔